نحمده ونصلي ونسلم على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه وبارك وسلم الصلاة والسلام عليك يا سيدي يا سيدي يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله ایک دن میں پیا دل وچ روما ہتھوں جرم خطائیں ہو آنکھاں کملی والے آقا عرضی نہ ٹھکرائیں ہو میں ڈبیا دریا گناہواں پیراں تھوں سرتائیں ہو بخشش جوگا مول نہ رہا حدوں ود خطائیں ہو سہواں دے مکن توئی پہلا آدی دار کرائیں ہو پہلی رات قبر دی میری مکھ دا نور وسائیں ہو جد آمال ترکڑی تلسن جھات کرم دی پائیں ہو میں ڈرساں میرے کول کھلویں میں نو چھڑ کے دور نہ جائیں ہو عمل کچجے پینڈے لمبے ڈگ دی نو گل لائیں ہو حضرت بولے آسی بندیا روگ نہ دل نو لائیں ہو ہاتھ میرا تیری کنٹتے رہسی حشر دہاڑے تائیں ہو سکی تے سال دا پھیرا شہر مدینے پائیں ہو بوہا میرا نہ چھڑیں میرے بوہے تے آئیں جائیں ہو ہن کی خوف نصیر حسانو سڑا جیوے سردہ سائیں ہو حاضرین مکرم دعا ہے اللہ رب العزت اے محفل سجاونا تمام احباب دا حاضر ہومنا اپنی بارگاہ قبول فرما کے اپنی شان دے مطابق اجر عظیم عطا فرماوے یقیناً کافی دیر تو اس محفل دے اندر حاضر ہو اللہ رب العزت تھوڑا چل کے آمنا اتھے بامنا اپنی بارگاہ قبول فرما کے اپنی شان دے مطابق اجر عظیم عطا فرماوے بالکل مختصر گفتگو کرنی ہے اور اس گفتگو دے وچ میلاد دے حوالے دے نال صرف ایک پیغام پہنچاونے حاضرین مکرم اسا مسلمان یقیناً خوش قسمت امت ہیں کہ اللہ رب العزت نے سانو ایسا نبی اور رسول عطا کیتا ہے کہ جس دے نال دا اللہ پاک بھی نبیاں تے رسولاں دے وچ کوئی نہیں بنایا حضرت آدم علیہ السلام تو گھن کے حضرت عیسیٰ علیہ السلام تک جتنے بھی انبیاء تشریف گھن آئے جتنے بھی رسول تشریف گھن آئے اللہ رب العزت نے تمام نو بڑے اعلیٰ کمالات عطا کیتے بڑیاں اعلیٰ شانہ عطا کیتیاں اعلیٰ رفت عطا کیتیاں اعلیٰ درجات عطا کیتے بڑے اعلیٰ مقامات نال نوازا لیکن یاد رکھو جیڑا امتیازی مقام اللہ رب العزت نے سارے آقا نو عطا کیتے اس امتیازی مقام اور اس امتیازی شان دی ہوا تا اللہ پاک آدم تو چاہ کے عیسیٰ تک کہ نبی نو ہی نہیں لی کر دی تھی او مقام اور او شان صرف اور صرف سارے آقا نو عطا ہوئی اور میں اسی دلیل عرض کی تھی وہاں تو سا اللہ دا قرآن پڑھ کے دیکھنو احادیث دیا جتنیاں کتابہ ہیں صرف سیاستہ نہیں جتنیاں احادیث دیا کتابہ ہیں پڑھ کے دیکھنو پورے قرآن دے اندر یا کئی حدیث مبارکہ دی کتاب دے اندر تو انہوں ایگل نظر نہ آسی کہ حضرت آدم علیہ السلام تو گھن کے حضرت عیسیٰ علیہ السلام تک کہ نبی یا رسول نو رب نے ایشان عطا کیتی ہوئے کہ جنہیں اس نبی یا رسول دا چہرہ تھیا ہوئے رب اپنے قبلے دے رخ نے پھیر دیتا ہوئے سارے آقا دے بارے اللہ دا قرآن آدھے قد نرا تقلب وجہک فی السماء وَلَنُوَلِّيَنَّكَ قِبْلَةً تَرْضَاهَا کہ پیارے ہو تیرے چہرہ پھیرن دیا دا اس رب نو اتنی پسند آئیے کہ تیرے پھرتے ہوئے چہرے نے دیکھ کے رب کائنات دے قبلے دے رخ پھیر کے رکھ دیتا ہے اے او امتیازی شان ہے جیڑی اللہ رب العزت نے صرف اور صرف سارے آقا نو عطا کی تھی اسا اس محبوب دے میلاد دیا محفلہ سجاندے ہیں کہ جس دے نال دا اللہ پاک نبیاں تے رسولاں چبیا کوئی نہیں بنایا ہن ذرا اس سے گل تے غور کرو اللہ پاک نے جڑا فرمائے کہ محبوب تیری وہ ادا سانو پسند آئی تے اسا تیرے پھر دے ہوئے چہرے نو دیکھ کے کائنات دے قبلے دے رخ پھیر کے رکھ دیتا ہن ذرا اس آیت تے غور کرو
تو حاضرین مکرم بہت سارے مسائل حل تھی ہوں دیکھو رب نے مصطفیٰ دے چہرہ پھرن دے نال قبلے دے رخ پھیر دیتا ہے قبلہ کس نو آکھا ویندے قبلہ کس نو آکھا ویندے قبلہ آکھا ویندے مرکز نو قبلہ کس نو آکھا ویندے مرکز نو تے مرکز کتھے ہوندے مرکز ہوندے ہمیشہ درمیان دے وچ تے اڈو اڈو والی ہر شے اپنے مرکز دے نال جڑی ہوئی ہوندی ہے اڈو اڈو والی ہر شے نو او مرکز سنبھلی دے تے اگر مرکز حل ونجے تے اڈو اڈو والی ہر شے تے آپے حل ویسی تے او قبلہ ہے ساری کائنات دا مرکز یعنی ساری کائنات اس نال جڑی ہوئی ہے تے اگر وہ قبلہ حلے تو ساری کائنات حل ویندی ہے تے ذرا دیکھو نبی دے چہرہ ہلاونے کتنی طاقت ہے بھئی نبی سونے چہرہ چ ہلاویں رب ساری کائنات دا قبلہ ہلا کے ساری کائنات نو ہلا کے رکھ دی دے یہ تو نبی دے چہرہ ہلاون دی طاقت ہے اس نبی دے حد دی طاقت کتنی ہو سی بھئی وہ چہرہ چا ہلاویں رب ساری کائنات نو ہلا کے رکھ دی دے یہ تو اس نبی سونے دے چہرہ ہلاون دی طاقت ہے اس نبی دے حد دی طاقت دا عالم کی ہو یہ وہ شان ہے جیڑی اللہ رب العزت نے صرف اور صرف ساڑھے آقا نو عطا کی تھی اور آؤ میں سے تو ایک بئی دلیل بھی عرض کی تھی ونیا حضرین مکرم حضرت آدم علیہ السلام تو گھن کے حضرت عیسیٰ علیہ السلام تک اللہ رب العزت نے بے شک تمام رسولہ نو بڑے اعلیٰ کمالات عطا کیتے بڑی اعلیٰ شانہ عطا کیتیاں بڑے اعلیٰ درجات عطا کیتے لیکن یاد رکھو اے شان کہنو نہیں عطا کیتی کہ بغیر نقاب بغیر حجاب جاگ دیا اکھیں دے نال انہوں نے اپنا دیدار عطا کیتا ہو اللہ پاک نے اگر شان عطا کیتی ہے تو صرف اور صرف سادے آقا نو عطا کیتی ہے اور اللہ دا قرآن اس دیوتے دلیل ہے کہ اللہ پاک آپ اپنے پاک کلام اچھ فرمائیں دے کہ ثم دنا فتدلہ فکان قاب قوسین او ادنا کہ اس محبوب دے درمیان اور رب دے درمیان بس صرف دو کمانہ دا فاصلہ باقی آئی درمیان اچھ پردے ہی کوئی نہیں تے دوئے آپس اچھ محو گفتگو ہن اے او شان ہے جیڑی اللہ پاک صرف اور صرف سادے آقا نو عطا کیتی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری آستانہ علیہ مرشد آباد شریف حضرین مکرم یہ شان ہے حضرت موسیٰ علیہ السلام نے بھی اس خواہش دا اظہار کیتا ہے گل سمجھ آندی پہ یہ نہیں آندی حضرت موسیٰ علیہ السلام نے بھی اس خواہش دا اظہار کیتا ہے کہ مولا میں نو اپنا دیدار کروا اللہ پاک فرمایا حضرت موسیٰ نو کہ اے موسیٰ میرا دیدار کرنا چاہنے ہیں چلو کوہ تور تے آوائیں تور دے پہاڑ تے آوائیں تینو میں اپنا دیدار کروا رہی نا حضرت موسیٰ علیہ السلام چلے تور دے نزدیک پہنچے تور دے پہاڑ دے اللہ پاک دی طرف آواز آئی اے موسیٰ رب دے دیدار واسطے آندہ بھی ہیں اپنی نالین تا اپنے قدمیں چو جدا کر کے آنا اپنی نالین تا اتار کیا حضرت موسیٰ علیہ السلام نے نالین اتاری ننگے پاؤں چل کے تور دے پہاڑ تے پہنچے جس وقت سادے آقا دیواری آئی کسے پہاڑ تے کوئی نہ جا رہے رب دے عرش تے جا رہے ہیں اس وقت مصطفیٰ کریم عرش دے قریب پہنچے رب دے عرش دے قریب پہنچے مصطفیٰ دے ذہن چے خیال آیا کہ رب نے موسیٰ نو بھی حکم دیتا ہے کہ نالین اتار کیا تے اوت جائی پہاڑ تے رہے ہیں تے میں تے رب دے عرش تو اتے جا رہے ہیں آپ نو عرش دے قریب جا کے خیال آیا میرے آقا تلے جھکے رب دے طرفو آواز آئی سونا کیا کر رہے ہیں عرض کی تھی مولا تیرے عرش ہے تیرے عرش دے احترام دے اندر اپنی نالین اتار رہے ہیں مولا تے موسیٰ نو بھی تا یہ حکم دیتا ہے رب دے طرفو آواز آئی محبوب حکم تیرے واسطے تا کوئی نہیں او حکم دا موسیٰ واسطے آئی محبوب تو اس نالین سمیت میرے عرش تے آوان اور محبوب اس عرش اس دے احترام تو اپنی نالین اتار رہے ہیں اس عرش دی تا حالت ہے کہ اس عرش نو میں جس دن تو تخلیق کی تے میں تو صرف ایک دعا منگدا بھی ہے کہ مولا بیا کچھ عطا کر یا نہ کر بس میں نو ہی کو موقع عطا کر دے کہ میں تیرے محبوب دے قدمہ دے نال لگن علی نالین دا بوسا گن گنا محبوب اس عرش دی حالت ہے تو نالین سمیت عرش دے اتیا محبوب اے عرش بھی تیرے نالین دے بوسے دا طالبے اور تیرے نالین دے بوسے واسطے سکدہ بھی ہے جس دن تو میں اس نو بنائے محبوب تو اپنی نالین سمیت عرش دے اتیا اے او امتیازی شان ہے جیڑی اللہ رب العزت نے صرف اور صرف سارے آقا نو عطا کی ہے اور اس آقا دے میلاد یا محفلہ
حاضرین مکرم تھوڑی قابل غور گل ایک دو توارے ذوق دیاں گلاں ہو گئی ہیں آج لوگ اعتراض کریں دن بعض لوگ اس چیز تو ذرا خوف کھاندن ہٹ ویندن بھئی یار اتنے لوگ جو میلاد دوتے اعتراض کریں دن ہو سکتا ہے کوئی خدا نہ خواستہ سے غلط گل ہوئے یاد رکھو میلاد دے وچ کوئی غلط گل نہیں میلاد دوتے اگر دلائل دی دنیا قدم رکھو تو اتنے دلائل مل دن کہ انسان بیان کردہ کردہ تا تھک سکتا ہے دلائل ملنا نہیں رک سکتے لیکن میں دو چیزاں تو اندساں اور نویاں تساں آج تک میں نو یقین ہے علماء دی گل میں نہ کرندہ لیکن تساں یہ چیزاں نہ سنیا ہو سن اور اس پیرائے نال نہ سنیا ہو سن حاضرین مکرم یاد رکھو ایڑا سا میلاد منینے ویسے تو سارے دا سارا شریعت دا حصہ ہے لیکن اس میلاد دے اندر دو کم ایسے کرینے جس دا اللہ رب العزت نے آپ قرآن مجید کرن دا اور اس چیز دے منگن دا حکم دیتا ہے سا میلاد چوہو کم کرینے اللہ پاک پہلی دعا پہلی التجا قرآن داخل ہونے کیڑی سکھائی ہے اپنے بندیاں سورت فاتحہ جیسے داخل تھی نا الحمدللہ رب العالمین اس سورت دے وچ داخل ہو کے جڑی پہلی دعا پہلی التجا رب نے سکھائی ہے کیڑی سکھائی ہے رب نے پہلی دعا اور پہلی التجا یہ سکھائی ہے کہ میری بارگاہ وچ منگن آؤ تو میں تو منگو اہدنا الصراط المستقیم کہ مولا سانو سیدھی راہ دکھا یہ دعا سکھائی ہے نا یہ دعا سکھائی ہے تے ہن ذرا پہلے میں نے وچ یہ گل دسو بھئی جڑیاں سا میلاد دی محفل سجانے اس دے وچ محمد دا ذکر ہوندا ہے نا بھئی تے کوئی چیز نہیں ہوندی اس محبوب دے فضائل دا بیان کیتا ویندے اس محبوب دی سیرت نو بیان کیتا ویندے آپ دی سنت نو بیان کیتا ویندے اور اس محبوب دے قریب تھیون دا سارے نو دسا ویندے اور پیغام پہنچایا ویندے یہ پیغام پہنچایا ویندے تے رب نے آپ یہ اسے آیت دے اندر حکم دے دیتے ہیں کہ اگر میں تو منگن آؤ تو میں تو بھئی کشے نہ منگو اگر میں نو خوش کرنا چاہندے ہو تو میری بارگاہ آؤ تو میں تو منگو مولا اپنا مصطفیٰ سانو عطا فرما دے اسا میلاد یا محفل یہ منگ دے ہیں نا تے رب نے یہ سکھایا آؤ رب نے پہلی دعا پہلی التجا سانو سکھائیے کہ میری بارگاہ منگن آؤ تو منگو اہدنا الصراط المستقیم کہ مولا سانو سیدھی راہ دکھا آؤ میں تو اندسا کہ اس سیدھی راہ کیڑی ہے صراط مستقیم کیڑی شے ہے یہ سوال میرے آقا دے صحابی سید المفسرین حضرت عبداللہ ابن عباس دی بارگاہ پوچھا گیا کہ اے صحابی رسول اے حضرت عبداللہ ابن عباس ساری رہنمائی فرماؤ کہ صراط مستقیم کیڑی شے ہے تو سید المفسرین حضرت عبداللہ ابن عباس فرمائیں کہ لوگوں صراط مستقیم محمد مصطفیٰ دا نائنے صراط مستقیم محمد مصطفیٰ دا لقب ہی نہیں تے رب نے فرمایا میں تو منگن آؤ تے صراط مستقیم منگو تے صحابی فرمائیں صراط مستقیم مصطفیٰ دی ذات نے تے میلاد دیا محفلج بے کے اسا مصطفیٰ دی ذات دے قریب ہون دی گل کرینے ہیں اس تو پتہ چل دے اسا میلاد دیا محفلج آ کے رب دی بارگاہ تو صراط مستقیم دے قریب ہون درہ منگ دے ہیں اور صراط مستقیم دے قریب ہونا او کم میں جس دا رب نے آپ حکم دیتا ہے کہ میری بارگاہ چاہو تو منگو مولا سانو صراط مستقیم تے چلا رہے سانو صراط مستقیم تے پہنچا رہے اور اس صراط مستقیم محمد مصطفیٰ دی ذات تو میلاد وہ کم تھی یا نہیں جس رب نے آپ حکم دیتے ہیں رب نے آکے منگو تو میں تو منگو کہ مولا سان صراط مستقیم دکھا تے صراط مستقیم مصطفیٰ دی ذات ہے تے ایسا انہاں دا ذکر کرن واسطے دا میلاد یا محفلہ سجائیں دی آؤ بعد میں اگلی ایک دلیل عرض کرا حاضرین مکرم اس تو بعد بھی دوجا کم کیڑا تھی دے میلاد دے اندر کام تا یہ ہک ہوئے کہ مصطفیٰ کریم دے قریب تھیونے میلاد دیا محفلہ سجا کے مصطفیٰ کریم دے قریب تھیونے آپ دے قدمہ نو تھامنے آپ دے قدمہ نو نپنے انہوں دے نال نسبت جوڑنی ہے تے مصطفیٰ دے قدمہ دے نال نسبت جوڑن دا بھی رب نے خود قرآن دے اندر حکم فرما لیتے ہیں یہ کم ہوندے نا تو ٹھیک ہے زیادہ تھک گئے ہو پیر صاحب آمنے تے میں گفتگو ختم کر دیں لمبی چوڑی گفتگو نہیں کرنی تھوڑا جیا مزید تو سا میں نو برداشت کرو حاضرین مکرم اللہ پاک اپنے پاک کلام قرآن مجید اچ فرمائیں دے وَاتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا اللہ پاک فرمائیں دے کہ اللہ دی رسی نو مضبوطی نال نپ گنو مضبوطی نال پکڑ گنو اور تفرقہ نہ پاؤ فرقے دے وچ نہ پاؤ فرقیاں دے وچ بلکہ اللہ دی رسی نو مضبوطی نال تھام گنو تو اللہ دی رسی جس نو تھامن دا اللہ پاک نے حکم دیتے وہ کیڑی ہے وہ اللہ دی رسی کیڑی شے بحبل اللہ آؤ وقت سوال میرے آقا دے صحابی حضرت عبداللہ ابن عباس دی بارگاہ کیتا گیا
عرض کی تھی کہ حضور ساری رہنمائی فرماؤ کہ بحبل اللہ کیڑی شے ہے، اے اللہ دی رسی کیڑی شے ہے؟ حضرت عبداللہ ابن عباس فرمائندے کہ لوگو بحبل اللہ بھی محمد مصطفیٰ دا نائن ہے، بحبل اللہ بھی محمد مصطفیٰ دا لقب نے، یعنی اللہ دی رسی محمد مصطفیٰ نے، یعنی جیڑا مصطفیٰ دے قدمہ دے قریب ہو گیا انہیں سمجھو اس نے رب دی رسی نو نہ پکیدا۔ تے اساں میلاد یا محفلہ جو مصطفیٰ دے قدمہ دے قریب ہومن دی گل کریندے ہیں نا، تے رب نے آپ حکم دیتا ہے کہ وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا، کہ اللہ دی رسی نو مضبوطی نال پکڑو اور تفرقہ نہ پاؤ۔ اور میرے آقا دے صحابی نے دس دیتا کہ بحبل اللہ اللہ دی رسی محمد مصطفیٰ ہے، محمد مصطفیٰ نے۔ تا یہ دو کم اوے ہو گئے نا جڑے رب نے آپ کرن دا حکم دیتا ہے، جڑی چیزاں رب منگن دا حکم دیتا ہے۔ اسا میلاد یا محفلوں دے وچ اوے چیزاں منگدے ہیں تے ہن کوئی آکھے بھئی میلاد بدعت ہے، اے تک کوئی دنیا داری دی رسم ہے، تو سمجھ ونجو کہ اس تو بڑا جاہل کوئی نہیں۔ میلاد دے اندر تا او کم تھیندے جڑا رب نے آپ سانو اپنی بارگاہ چوں منگن دا حکم دیتا ہے، میلاد دے اندر تا او کم تھیندے۔ اور وقت ذرا اسے گل تے غور کرو، پیر سے بالکل پہنچنا لینا اور میں اپنی گفتگو ختم کر دیونی ہے۔ وقت حاضرین مکرم اسے گل تے غور کرو کہ اللہ پاک نے حکم دیتا کہ اللہ دی رسی نو مضبوطی نال نپو اور تفرقہ نہ پاؤ۔ آج ہر بندہ آدھا ہے بھئی فرقیاں چ نپو وہ، فرقیاں چ نپو وہ، میں سمجھ نہیں آندی بھئی فرقے تا بڑھنے، اسے تے شک کوئی نہیں۔ کیوں؟ میرے آقا نے فرما دیتے، حضور علیہ السلام دی حدیث مبارکہ ہے نا بھئی فرقے بڑھنے، 73 فرقے بڑھنے، تو ہن کوئی آکے بھئی فرقوں میں نہ پڑھو اور امن کی بات کرو، ٹھیک ہے امن دے اساں بھی قائل ہیں، امن دے اساں قائل ہیں، معاشرے دے اندر امن ہونا چاہیے، لیکن جیڑا کہ فرقیاں دے وچ نہ پوو اس نو اس گل دی سمجھ نہیں آئی۔ میرے مصطفیٰ نے فرمایا کہ فرقے بڑھنے تک قیامت تک یہ فرقے بڑھنے ہیں اور چلنے ہیں، کیونکہ مصطفیٰ دی زبان چ بیان ہو چکے۔ ہن اساں تلاش یہ کرنے کہ فرقے اور امت وچ فرق کیڑے، فرقہ کیڑی شے، امت کیڑی شے، کیونکہ رب نے فرمایا بھی اللہ دی رسی نو مضبوطی نال نپو اور فرقیاں دے وچ نہ پوو۔ ہن اللہ دی رسی محمد مصطفیٰ تے اللہ نے اس نو نپن دا حکم دیتا ہے اور اے فرمایا کہ فرقہ نہ پاؤ، فرقیاں دے وچ فرقے نہ بڑھاؤ، فرقیاں دے وچ نہ پاؤ۔ تو ہن اللہ دی رسی کیڑی شے اور فرقہ کیڑی شے؟ حاضرین مکرم لفظ فرقہ اے نکلے فراق تو، کس تو نکلے؟ فراق تو۔ فراق دا مطلب کہ فراق دا مطلب ہے جدائی، فراق دا مطلب ہے جدائی۔ ہن بحبل اللہ محمد مصطفیٰ تے فرقہ لفظ نکلے فراق تو، تے فراق دا مطلب ہے جدائی، یعنی کہ ہن جیڑا حضور دے قدمہ تو جدا ہومن دی گل کرے او فرقہ ہی نے، تے جیڑے حضور دے قدمہ اچ فنا ہومن دی گل کریں اوہ امت نے، اوہ سواد اعظم۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، آستانہ علیہ مرشد آباد شریف۔ حاضرین مکرم اللہ پاک نے آپ فرمایا نا بحبل اللہ جمیعا ولا تفرقوا، کہ اللہ دی رسی بحبل اللہ، اللہ دی رسی نو مضبوطی نال نپو اور تفرقہ نہ پاؤ۔ تب بحبل اللہ محمد مصطفیٰ حضرت عبداللہ ابن عباس نے وضاحت کر دیتی، اور اللہ نے فرمایا کہ محمد مصطفیٰ نو یعنی اللہ دی رسی نو نپ کے تفرقہ نہ پاؤ۔ تو ہن تفرقہ ہے فراق تو، فراق دا مطلب ہے جدائی، یعنی جیڑا مصطفیٰ دے قدمہ تو جدا ہومن دی گل کرے او فرقہ ہی نے، تے جیڑا مصطفیٰ دے قدمہ اچ فنا ہومن دی گل کرے اوہ امت نے، اوہ سواد اعظم، اوہ سواد اعظم نے۔ حاضرین مکرم میلاد دے وچ یہ گلاں بیان کیتیاں ویندیاں یا نہیں کیتیاں ویندیاں؟ یہ گلاں بیان کیتیاں ویندیاں تے ہن کوئی میلاد نو آکھے کہ میلاد مناونا جائز نہیں یا بدعت ہے یا یہ کوئی دنیا داری دی رسم ہے، تو اس تو بڑا جاہل کوئی نہیں۔ بھئی میلاد دے وچ تا اسا دو کام اوہے کریندے ہیں جڑا رب نے آپ کرن دا اور اپنی بارگاہ چوں منگن دا حکم دیتا ہے، منگن دا حکم دیتا ہے۔ اور لوگ پوچھتے ہیں اچھا چلو میلاد کرو تو صحیح، لیکن اس میلاد مناون تو تانوں فائدہ کیڑا ملدا ہے؟ لوگ سوال کریندے یا نہیں؟ لوگ پوچھتے ہیں بھئی تانوں میلاد مناون دا فائدہ کیڑا ملدا ہے؟ حاضرین مکرم میلاد مناون دے بڑے فائدے ہیں، اور اگر اگلے فائدے دے اسا نہ دیکھوں تے ایو پچھلا احسان اسا دیکھوں کہ اسا اس سونے محبوب دا میلاد کیوں نہ مناؤں کہ سانوں تا رب ہی ملے تو اسے محبوب دے وسیلے دے نال ملے۔
بھئی رب نو کہے اپنی آنکھ نال ڈٹھے کہے رب دی آواز اپنے کنہ نال سنیے نہ ڈٹھے نہ سنے محبوب فرمائے بھئی اللہ ہی کے ایسا مننا ہے اللہ ہی کے محبوب فرمائے صرف اسے دی عبادت کرنی ہے ایسا مننا ہے بھئی صرف اسے دی عبادت کرنی ہے نہ آنکھ نال ڈٹھا سے نہ کان نال سنی سے دی آواز اس محبوب دے نسر دے مننا سے تا اسے دے وسیلے نال مننا سے تا ایک شاعر نے لکھا کہ ہم کو کیا خبر خدا ہے کہ نہیں ہم کو اعتبار ہے تیری زبان پر تو سانو تا رب بھی مل رہا ہے تو اسے محبوب دے صدقے اور وسیلے نال مل رہا ہے اس محبوب دا میلاد اسا کیوں نہ مناؤں پہلی تا پچھلی گالے ہو گئی کہ ہون آؤ میں اگاں دا بھی ایک فائدہ رسی ونیا میں اگاں دا بھی ایک فائدہ رسی ونیا آج لوگ آدھیں بھئی میلاد جو منیں دے ہو اس نال فائدہ کیڑا مل سی حاضرین مکرم میلاد مناون دے بہت سارے فائدے دنیا چی فائدے قبر اور حشر چی فائدے ایک تا ابو لہب والا واقعہ تو سا علماء تو سینکڑے دفعہ سنا ہویا اسی کہ اس نے آپ دی ولادت دیتے اپنی ایک لونڈی سویبہ جیسا نا ہے اس نے سویبہ بھی پڑھ دیں اور بعض صوبیہ بھی پڑھ دیں مختلف پڑھا ویندے اس نے آزاد کیتا تا او ابو لہب جس وقت مر گیا مرر تو بعد خاندان دے کہیں بندے دے خواب دے اندر آندے مضبوط روایتے بعض لوگ ایک نام ہی چاہندن میرے آقا دے ایک چاچا ان جڑے ایمان بھی گھینا ہے لیکن علماء نے لکھا ہے کہ مضبوط روایتے کہ خاندان دے کہیں فرد خواب چایا آکے تے جس وقت اس تو حال پوچھا گیا نا کہ سناتے نال کیسا معاملہ ہوندہ ہے گا وہ آدھے بڑی سختی ہے بڑی تنگی ہے لیکن ہاں جس وقت وہ وقت آندے کہ جس وقت میں اپنی اس لونڈی نو آزاد کیتا آئی اپنے بھتیجے دی ولادت دی خوشی دی اندر اور جڑی ہاتھ دی انگلیاں جنال میں اس نو اشارہ کیتا آئی آزادی دا جس وقت وہ وقت آندے تو میری انگلیاں دے وچوں پانی دے چشمے جاری ہو ویندے اور میں اپنی پیاس بجھا کے دیا اور ابو لہب تو وہ آئی نا جس نے صرف بھتیجہ سمجھ کے خوشی منائی آئی بھئی نبی سمجھ کے تو خوشی کوئی نہیں منائی نا نبی تک کوئی نہیں اس نے آخر تک مننا مردیاں تک کوئی نہیں مننا کفر دے اندر چلا گیا اور ایسا بدبخت شخص آئی کہ اس دے مذمت دے اندر اللہ رب العزت نے قرآن مجید دے اندر پوری سورت نازل کر دیتی اور اسے دے نال موضوع کنا رلا کہ اگر اسے سورت دی تھوڑی جی تفسیر میں تو اندر سناما تو تمہارے ایمان دوتے ایک بہار آویسی کہ رب نے محبوب دی شان دا کیسا تحفظ کیتے اور رب دے محبوب دے دشمنہ نو کیویں آپ جواب دیتن لیکن ہون چونکہ تو صحیح تھکے ہو وقت دامنے چی گنجائش نہیں میں اپنے موضوع تے رامنے ایک تا فائدہ ہو گیا اس تو ہٹ کے بھئی اس تو پہلے کیڑا فائدہ ہو سی تو سنو میلاد مناون دا سارے تو بڑا فائدہ یہ نے کہ جس جھاتے بھی میرے آقا دے میلاد دی محفل سے جائی ونجے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری نعرہ حیدری سب زیادہ والا شان پیر طریقت رہنما شریعت پروردہ آغوش ولایت اہل نبی اولاد علی سب زیادہ پیر سید خضر حیات شاہ صاحب گیلانی پیر صاحب آپ چھتر شریف آپ تشریف لائے جناب کو دل کی عطا گرائیوں سے خوش آمدید کہتا ہوں تشریف لائے اور محفل کی رونق کو دوبالا فرمایا میں آخری گل کر کے اپنے وعدے دے مطابق گفتگو ختم کرنا چونکہ تھوڑی تھکاوٹ دے آثار آج بہت زیادہ نظر پہ آندیں حاضرین مکرم یاد رکھو ام میلاد جیڑی جگہ تے منایا ونجے جیڑی وستی دے اندر جیڑے شہر دے اندر جیڑے محلے دے اندر میرے آقا دے میلاد دی محفل سجائی ونجے اس جھاتے کدا فنا نہیں ہوندی اس جھاتے ہمیشہ بقا ہی بقا ہوندی اور او میں دلیل عرض کی تھی ونجا تھوارے وچوں جیڑے لوگ حج یا عمرے تے گئن انہاں اتھے ایک پتھر ڈٹھا اسی جس پتھر نو مقام ابراہیم آکھا ویندے اس پتھر دے ہوتے حضرت ابراہیم علیہ السلام دے قدمان دے نشان موجود ہیں تے پچھو علماء تھوں بھئی حضرت ابراہیم علیہ السلام جس علاقے دے وچ تبلیغ دے واسطے تشریف گھن آیان او علاقہ ہے شام فلسطین اور حجاز دا علاقہ اس دے وچوں زیادہ تر علاقہ پتھریلا علاقہ آئی تو اے دسو بھئی آئے جو پتھریلے علاقے چھن تو اس پتھر مقام ابراہیم تو علاوہ بے پتھران تے بھی انہاں دے قدم آئے ہو سن یا نہ آئے ہو سن لیکن انہاں باقی پتھران دے بارے آج کوئی نہیں جاندہ کہ وہ کیڑی صورت اچ موجود ہیں موجود بھی ہیں یا فنا ہو گئے یعنی انہاں پتھران نو بقا نہیں عطا کیتی گئی اس پتھر مقام ابراہیم نو بقا کیوں عطا کر دیتی گئی حالانکہ انہاں پتھران تے بھی حضرت ابراہیم علیہ السلام دے قدم آئے اس پتھر مقام ابراہیم تے بھی حضرت ابراہیم علیہ السلام دے قدم آئے انہوں نے بقا نہیں عطا کیتی گئی اس پتھر مقام ابراہیم نو بقا اس واسطے عطا کیتی گئی چونکہ اس پتھر مقام ابراہیم دیتے کھڑے ہو کے حضرت ابراہیم علیہ السلام نے سارے آقا دا میلاد پڑھائی
اسے پتھر تے کھڑے ہو کے حضرت ابراہیم علیہ السلام نے دعا کی تھی آئی کہ مولا اس نبی آخر اس زمانوں بھیج دے تو جس پتھر تے کھڑے ہو کے میرے آقا دے میلاد دی دعا کی تھی گئی تے اس میلاد دی دعا دے وسیلے نال اللہ اس پتھر نو بقا عطا کر دیندے تو وقت آقا دا جیڑا امتی آج اپنے گھر دے وچ اس محبوب دے میلاد دی محفل سجائندے اتھے ہی ہمیشہ بقا ہی بقا ہوشی۔ اس واسطے حضرین مکرم میلاد دی محفل سجاونیاں چاہی دیں اللہ رب العزت انہاں دا دنیا چی اجر عطا فرما رہندے آخرت چی اجر عطا فرما رہندے اور حضرین مکرم میری دعا ہے کہ اللہ رب العزت سارے انو اس محفل دے وچ باون دا اجر عطا فرماوے چل کے آون دا اجر عطا فرماوے اور جتنے پریشان حال آئیں اللہ رب العزت سارے انہیں پریشانیاں اپنی بارگاہ دے وچ دور فرما کے اور اپنی بارگاہ چ انہاں نو خیراں خوشیاں رحمتاں برکتاں دی وسیع دولت عطا فرما کے گھر بھیجے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔